آدم دا بیٹا کہندا ہے رب دی اولاد ہے، آدم دا بیٹا کہندا ہے رب دا بیٹا ہے، رب دے بچے نے، رب صاحب اولاد ہے، رب اکبر دی قسم ہے۔ اللہ فرماندے نے حالانکہ سونے پیغمبر جی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اینا عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام دی محبت دے اندر آ کے رب نو گالی دیتی، حضرت عیسیٰ علیہ السلام دے پیار اندر آ کے بدبختاں نے تیرے تے میرے رب نو گالی دیتی۔ اج ساڈے مسلمان او آندے نے جی اتحاد بین المسالک ہونا چاہیے، اتحاد بین المذاہب ہونا چاہیے، مذاہب دے درمیان اتحاد ہونا چاہیے۔ آؤ میں بھی کہنا اتحاد ہونا چاہیے۔ جڑے حقوق اقلیت دے ساڈے ملک دے اندر اقلیت قوماں دے جڑے حقوق نے ساڈے ملک دے آئین دے اندر اقلیت قوم کوئی یہودی ہوئے عیسائی ہوئے انہاں دے حقوق موجود نے، او اپنیاں عبادت گاواں دے اندر عبادتاں کرن، او اپنے چرچاں دے اندر عبادتاں کرن، او اپنے طریقے کار نال اپنی حد دے اندر رہ کے اپنیاں عبادات نو لاگو کرن، تہوار منان، لیکن اے اتحاد بین المذاہب دی اجازت نہیں ملے گی کہ کوئی ساڈے پیغمبر نو برا کہے، کوئی ساڈے رب نو گالی دے۔ حضرات بدبختی دی بات ہے ایتھے اکثریت مسلماناں دی مبارکاں دینے والی، اکثریت مسلماناں دی نال شامل حال ہونے والی، اپنے آپ کی شمولیت دا پورا جناب حق ادا کرنے والی اے مسلماناں دی اکثریت، رب اکبر دی قسم ساڈا بڑا دن، ساڈا عزت والا عظیم اور مقدس دن جمعہ دا دن، مسلماناں دا مقدس دن، عید الاضحیٰ دا دن مسلماناں دا مقدس دن، عید الفطر دا دن مسلماناں دا مقدس دن، 9 ذوالحج دا دن مسلماناں واسطے مقدس دن، جناب 10 ذوالحج دا دن، عرفہ دا دن۔ حضرات رب اکبر دی قسم ہے اے کوئی عظیم دن نہیں، اے کوئی بڑا دن نہیں، اے کوئی مقدس دن نہیں، بلکہ اس دن دے اندر تیرے اور میرے مالک اور خالق نو یہودی عیسائی بدبخت گالیاں دین دے، اور جیڑا بندہ رب نو گالیاں دین دے نال اپنی شمولیت اور تقویت دین دے گویا کہ اونے بھی رب نو گالی دیتی۔ جی میں آج کوئی کسے بدعتی دا ساتھ دے، آج کوئی کسے بے دین دا ساتھ دے، آج کوئی کسے مشرک دا ساتھ دے اور اونوں عزت دے، اونوں وقار دے۔ حضرات میں بات کھول کے بیان کراں، ایک بندہ ددکاریا ہویا، جماعت نے ددکاریا، مسلک نے ددکاریا، علماء نے ددکاریا، مسلک دے بانیہ مسلک دے جناب بڑے بڑے لیڈران نے ددکاریا، بڑے بڑے خطباء اور شیوخ نے ددکاریا، کیونکہ بندہ مشرک ہے، کیونکہ بندہ بدعتی ہے، کیونکہ بندہ کسے کڑے دا ٹکڑی نہیں، کیونکہ بندہ کسے گھر دا نہیں، نہ گھر دا نہ گھاٹ دا، پھر اس بندے نو عزت دینا، پھر اس بندے نو احترام دینا، گویا کہ دین نو گرام دے اندر پورا پورا حق ادا کیتا جا رہا ہے۔ حضرات اگر عیسائیاں نو جناب رب نو گالی دین دے نال اگر مسلمان تقویت کرے گویا کہ اینے بھی نال رل کے کم کیتا ہے، اور اگر کوئی بدعتی اور مشرک دا ساتھ دے او دی عزت کرے گویا کہ اس نے بھی دین نو گران اندر اپنا حق ادا کیتا ہے، اپنا نام شامل کیتا ہے۔ آؤ ذرا قرآن اللہ فرماندے نے وقالت الیہود عزیر ابن اللہ، یہودیاں نے کیا عزیر اللہ دا بیٹا ہے، وقالت النصارى المسیح ابن اللہ، عیسائیاں نے کیا عیسیٰ رب دا بیٹا ہے۔ اللہ دے نے مینوں انہاں بدبختاں نے گالی دیتی ہے کیونکہ رب تے کلا ہی ہے۔ قل هو اللہ احد
اللہ کلا ہی ہے، او دا کوئی بیٹا نہیں، او دی کوئی اولاد نہیں، او دی کوئی بیوی نہیں۔ میرا رب نہ ساریاں مجبوریاں تو پاکے، میرا اللہ نہ ساریاں مجبوریاں تو پاکے، تائیں تے اسی کہنے وحدہ لا شریک لا، ساڈا اللہ کلا ہی ہے تے او دا شریک بھی کوئی نہیں۔ حضرات آؤ ذرا سیدنا عیسیٰ علیہ السلام دی عظمت سنو، کون کہندا ہے اسی عیسیٰ نو نہیں مان دے؟ رب اکبر دی قسم ہے سانو جویں دوجے نبیاں نال پیار ہے اوویں سانو عیسیٰ علیہ السلام نال پیار ہے، پر اسی عیسیٰ نو رب دا بیٹا نہیں مندے، اسی عیسیٰ نو رب دا حصہ نہیں مندے۔ مننے کیواں ذرا قرآن سنیا جے، اللہ فرماندے سورہ مریم، اللہ فرما حضرت اما مریم علیہ السلام، ذرا گل ایتھوں شروع کرنی ہے میں انشاءاللہ۔ ماں جی مریم اور انہاں دی والدہ بی بی حنا، سورہ آل عمران دے اندر واقعہ موجود ہے۔ حضرت عمران دی بیوی ماں جی مریم دی اما جان، یار جویں دیاں ماواں ہوندیاں نے اوویں دیاں ہی بیٹیاں ہوندیاں نے، جے ماں عزت والی ہے تے بیٹیاں بھی عزت والیاں، جے ماں پردے والی ہے تے بیٹیاں بھی پردے والیاں، جے ماں حیا والی ہے تے بیٹیاں بھی حیا والیاں، جے ماں نمازی ہوئے تے بیٹیاں بھی نمازی ہوندیاں، جے ماں دیندار ہوئے بیٹیاں بھی دیندار ہوندیاں۔ ایویں تے نہیں نہ کیا کہنے والے نے کہ ول تمیں دی کوڑی ہوندی، او ول تمیں دی کوڑی ہوندی تے اثر ہوندا وچ بیاں، او جویں صادق ماواں ہوندیاں تے اوویں ہی ہوندیاں تھیاں۔ بی بی حنا رب دے سامنے بہ کے وعدہ پی کر دیے، اللہ جیڑا میرے پیٹ دے اندر ہے ربا جے بیٹا ہویا مالکا میں تیرے کر دیاں صفائیاں واسطے، بیت المقدس دیاں صفائیاں واسطے